ساؤتھ افریقہ دی ٹیم ون ڈے انٹرنیشنل کھیلن واسطے فیصل آباد دے اقبال سٹیڈیم دے وچ آئے گی۔ تاں ٹکٹاں لینیاں وا تے کنے کنے دیاں لینیاں وا، تسیں گڈی کتھے لیانی آ، سکوٹر کتھے لیانا وا، الگ الگ پارکنگ تہاڈے واسطے بنا دتی اے۔ بس نے جناب تہانوں توڑ سٹیڈیم دے گیٹ دے اتے لیا کے لاہنا وا۔ میں کھلوتا ہاں جی زرعی یونیورسٹی دے نیزہ بازی والے گراؤنڈ دے وچ۔ میں اس ٹائم موجود ہاں جی پولو گراؤنڈ دے اندر، اس یونیورسٹی دے بالکل باہر۔ ٹکٹ دی گھٹ توں گھٹ قیمت ہیگی۔ السلام علیکم۔ اچھا جی، فیصل آباد دے اقبال سٹیڈیم دے وچ انٹرنیشنل کرکٹ جیہڑی اے نا، ایہہ 17 سال بعد واپس آ رہی اے۔ ساؤتھ افریقہ دی ٹیم پاکستان پہنچ چکی اے۔ پہلے ٹیسٹ کھیلے گی، فیر T20 کھیلے گی، فیر ون ڈے انٹرنیشنل کھیلن واسطے فیصل آباد دے اقبال سٹیڈیم دے وچ آئے گی۔ تے سارے لوکی اکو ای گل پچھدے آ، اوہ کہ بھائی ایہہ گلاں تاں تسیں دسی جاندے او، سانوں دسو کہ ٹکٹاں کتھوں لینیاں وا تے کنے کنے دیاں لینیاں وا۔ میں کہیا تہانوں اج اوہ جگہ وی دکھا دئیے کہ جتھوں ٹکٹاں لینیاں وا تے کنے کنے دیاں لینیاں وا۔ تے ضلعی انتظامیہ نے بھرپور انتظام تہاڈے واسطے کیتے ہوئے آ۔ تسیں گڈی کتھے لیانی آ، کتھے کھلارنی آ، سکوٹر کتھے لیانا وا، کتھے کھلارنا وا، اک اک گل اج والے ولاگ دے وچ تہانوں دساں گے کہ جڑانوالے روڈ توں جیہنے آنا وا، جیہنے ستیانے روڈ توں آنا وا، جیہنے جھنگ روڈ توں آنا وا، جیہنے سمندری روڈ توں آنا وا، جیہنے سرگودھا روڈ توں آنا وا، جیہنے شیخوپورے روڈ توں آنا وا، اوہ بھائی اوہنے گڈیاں کتھے کھلارنیاں وا، اوہناں نے اپنیاں سکوٹراں کتھے کتھے کھلارنیاں وا۔ ڈی سی فیصل آباد کیپٹن ندیم ناصر نے الگ الگ پارکنگ تہاڈے واسطے بنا دتی اے۔ کلی پارکنگ نہیں بنائی، ایتھے جناب عالی بجلی نال چلن والی بس کھلوتی ہوئے گی، اوہدے وچ بہنا وا تے تسیں سٹیڈیم آ جانا وا۔ موقع جا کے دکھانے تہانوں۔ میں کھلوتا ہاں جی زرعی یونیورسٹی دے نیزہ بازی والے گراؤنڈ دے وچ، جیہڑا ڈی سی فیصل آباد نے پہلا پوائنٹ بنایا وا کہ جتھے آ کے تسیں اپنیاں گڈیاں کھلارنیاں وا، اپنے موٹر سائیکل کھلارنے۔ ہن میں دساں گا اوہناں لوکاں نوں جنہاں نے ایتھے آ کے اپنیاں گڈیاں کھلارنیاں۔ سرگودھا روڈ توں جیہڑے لوک آن گے، اوہ آ کے ایتھے گڈیاں کھلارن گے۔ شیخوپورہ روڈ توں جیہڑے آن گے، اوہ آ کے ایتھے گڈیاں کھلارن گے۔ ملت چوک توں لے کے جیہڑا وی ایس روڈ تے علاقہ بندا وا، اوہ لوک وی ایتھے آ کے اپنیاں گڈیاں کھڑیاں کر سکدے نیں۔ اوس توں بعد نیڑے نیڑے والے جنے وی لوک آ، اوہ وی ایتھے آ کے اپنی پارکنگ کرن گے۔ سامنے جناب عالی بساں کھلوتیاں ہون گیاں بجلی تے چلن والیاں، جیہدے وچ اوہ بہن گے، اپنی ٹکٹ دکھان گے۔ ٹکٹ دکھان توں بعد گراؤنڈ دے جیہڑے گیٹ تے اوہناں نے جانا ہوئے گا، اوہناں نوں اوہ بساں اوسے گیٹ تے جا کے اتار دین گیاں۔ اوہ باآسانی گراؤنڈ دے اندر داخل ہو کے تے میچ دیکھ سکن گے۔ اس توں بعد تہانوں لے کے جاواں گے اگلے پوائنٹ تے کہ ستیانہ روڈ، جڑانوالہ روڈ یا اوہدے نال دے جنے وی علاقے نیں، اوتھوں آن والے لوک اپنیاں گڈیاں کتھے پارک کر کے گراؤنڈ دے اندر داخل ہو سکن گے۔ آ جاؤ میرے نال۔ میں اس ٹائم موجود ہاں جی پولو گراؤنڈ دے اندر۔ جیہڑا طارق آباد پل تسیں چڑھنا نہیں ہیگا، اوہدے تھلے جیہڑی سڑک طارق آباد ول نوں جاندی اے نا، اوتھے موجود آں۔ ایتھے جناب عالی پارکنگ دا دوسرا انتظام جیہڑا نا عام لوکاں واسطے کیتا گیا۔ جنہاں لوکاں نے جڑانوالے روڈ توں آنا وا، ستیانہ روڈ توں آنا وا یا ایہدے ملحقہ جنیاں وی آبادیاں وا، اوہناں نے اپنیاں گڈیاں لیا کے ایہدے وچ پارک کرنیاں وا تے ایتھے جناب عالی بجلی نال چلن والیاں بساں کھلوتیاں ہون گیاں، اوہدے وچ بیٹھنا وا تے اوہناں نوں جناب عالی بساں نے گراؤنڈ دے وچ جا کے لاہ دینا وا۔ اوتھے جا کے تسیں باآسانی جیہڑا نا میچ دیکھنا وا۔ ہن آپاں جاواں گے جی تیسرے پوائنٹ دے اپر۔ جنہاں لوکاں نے جھنگ روڈ توں آنا وا، غلام محمد آباد توں آنا وا، جنے وی ایہہ علاقے ہون گے، اوہ لوک اپنیاں گڈیاں کتھے پارک کرن گے، اوہناں واسطے اوس جگہ دے اپر جا کے اوہناں لوکاں نوں وی دساں گے تے اینڈ تے تہانوں دساں گے کہ تسیں ٹکٹاں کتھوں اور کنے دیاں لینیاں وا۔ آ جاؤ ساڈے نال۔ اچھا جی، اس ٹائم میں موجود ہاں جی جی سی یونیورسٹی دے بالکل باہر۔ اک ایہہ پارکنگ بنائی جائے گی۔ جنہاں نے میچ دیکھن جانا وا، اوہناں نے اپنیاں گڈیاں جیہڑیاں وا جی سی یونیورسٹی والی پارکنگ دے وچ کھڑیاں کرنیاں وا۔ جنہاں لوکاں نے جھنگ روڈ توں آنا وا، جنہاں لوکاں نے نالہ روڈ توں آنا وا، اوہناں دوناں واسطے ایہہ پارکنگ جیہڑی اے، ایہہ بنا دتی گئی اے۔ ایتھے وی جناب عالی بجلی نال چلن والیاں بساں کھلوتیاں ہون گیاں، اوہدے وچ تسیں بیٹھنا وا تے بیٹھ کے بڑے آرام دے نال میچ دیکھن واسطے چلے جانا وا۔ اینڈ they اپر میں اک ای گل کہواں گا کہ ایہہ جنی وی پارکنگ آ، ایہناں دے اپر غور کیتا جا رہیا وا۔ ایہناں دی جگہ تے کوئی متبادل جگہ وی مہیا کر دتی جا سکدی اے، لیکن ایس ٹائم جدوں میں تہاڈے نال گل کر رہیا واں، اوس ٹائم تک ایہہ جگہ جیہڑیاں وا ڈسٹرکٹ گورنمنٹ نے اور پولیس نے مل کے فائنل کر لئیاں وا۔ ہن آپاں گل کراں گے کہ ٹکٹاں کتھوں ملنیاں وا اور کنے دیاں ملنیاں، ایہہ ساری تفصیل تہانوں دسدے آں، آ جاؤ۔ اچھا جی، ہن گل کر لیندے آں میچ دیاں ٹکٹاں کتھوں ملنیاں وا تے کنے دیاں ملنیاں وا۔ ٹکٹ دی گھٹ توں گھٹ قیمت ہیگی 400 روپیہ تے ودھ توں ودھ قیمت ہیگی جی 3000 روپیہ۔ سیانے کہندے آ، جنا گڑ پاؤ گے نا، اونا مٹھا ہوندا جائے گا۔ اگر 400 دی لوو گے تے اوہ 400 والی سہولت تہانوں مل جائے گی، اگر 3000 دی لوو گے تے 3000 دی ٹکٹ جیہڑی آ اوداں دی سہولت تہانوں مل جائے گی۔ ایہدے درمیان دے وچ 500، 600، 1000، 2000، 1500، ہر قسم دی ٹکٹ جیہڑی اے نا اوہ تہانوں مل جائے گی۔ ملے گی کتھوں؟ اصل گل ایہہ آ، TCS دا مین دفتر، اوتھوں تہانوں ملے گی۔ ایس توں علاوہ ریاض شاہ چوک دے وچ اک بوتھ لگے گا، اوتھوں تہانوں ٹکٹ مل جائے گی۔ کمشنر دفتر دے وچ اک بوتھ لگے گا، اوتھوں تہانوں ٹکٹ مل جائے گی۔ ٹکٹ واسطے اپنا شناختی کارڈ نال لیاؤ تے ٹکٹ لے کے بڑے سکون دے نال میچ دیکھو۔ تہانوں پارکنگ والی وی ساری گل دس دتی آ، تہانوں ٹکٹاں والی وی ساری گل دس دتی آ۔ اینڈ they اپر ایہی کہواں گا، ایہہ جنیاں گلاں تہانوں دسیاں وا، ایہناں دے وچ اگر تھوڑی بہت ردوبدل ہو جاوے تے اوہدی پہلے ای تہاڈے توں معذرت کر لینے آں۔ بہت شکریہ۔